کوئی معمولی سازشیاں نہیں ہو رہی ہیں، اپنے آپ نو بدلو حضور دے دین نال بالکل این جڑا نپ لو انہوں نے کہا اسی گناہگار ضرور ہاں، حضور دے دین نال غداری نہیں کر سکتے۔ ہاں جی، اس دین دی خاطر امیر حمزہ دا جگر تے کلیجہ کڈیا میدان احد وچ، رسول اللہ نو آخری دم تک امیر حمزہ دا دکھ رہا۔ فتح مکہ والے دن حضور نے جدو سارے نو معافی دے دیتی نا تے مولا علی فرماندے اس دوران امیر حمزہ دی صاحبزادی حضور دے جدو سامنے آئیاں نا تے حضور نے فرمایا علی امیر حمزہ دی صاحبزادی نو میرا اکھا تے آرڈر کر دیو، چھپا دیو، ورنہ میں معافی تو بعد سارے دے قتل دا اعلان دوبارہ کر دیں گا۔ حضور نے اتنا دکھ سی حضرت امیر حمزہ، اور آخر دم تک حضور نے دکھ رہا، اور آپ دا اتنا جگر تے کلیجہ تے آپ دا مسئلہ کیتا کہ آپ دی ہمشیرہ جدو آن لگیاں زبیر بن عوام نو حضور نے فرمایا کہ اپنی امی جی نو روک دیو، اپنے ویکھن نہ آن، کہ انہوں کو صبر نہیں ہونا اپنے بھائی دی لاش ویکھ کے۔ تو زبیر بن عوام نے جدو جا کے کیا نا حضرت صفیہ نو کہ حضور فرما رہے ہیں کہ نہیں آنا، تو انہوں نے کیا میں نے پتہ ہے حضور نے کیوں منع کیتا ہے، لیکن جا کے عرض کرو کہ میں بھی تو تہاڈے خاندان دی ہاں، میں صرف برا دی لاش ویکھنی، میں روواں گی نہیں، میں جزا فضا نہیں کروں گی اتنے بیٹھ۔ ہاں جی، اتنا یعنی انہوں نے جسم دا مبارک انہوں نے مسئلہ کر دیتا اس دین دی خاطر۔ عبداللہ بن جاش صحابی رسول، انہاں دے انہاں نک کن کٹ کے نہ مونج دے وچ پرو دیتے۔ تب حضرت صاحب بن ابی وقاص کہندے ہیں کہ میں ویکھیا تے اثر دے ویلے خود دعا منگی سی، یا اللہ ڈاڈے دشمن نہ میرا واہ پاویں، تے جدوں میں شہید ہو جاواں تے پھر میرا نک کن کٹ دے تے پھر میں نک کن کٹے ہوئے تیری بارگاہ وچ پیش ہوواں تے تو پوچھے ہوئے عبداللہ بن جاش اور نک کن کدھر کیتے نو، تے میں عرض کن جدیا فی کا و فی رسول کا، تیرے تے تیرے نبی دی خاطر کٹا کے آیا ہور کدھر کیتے۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، حضور دی عزت تے ناموس دا مسئلہ بالکل جدا گانا ہے اسلام میں۔